خبرے پہرے دار نوں حصہ ملدا اے، چوراں تے ٹھگاں دے جھاکے لہہ گئے نیں۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں وی لاگ لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ جناب، شہر دا اک بازار اے جتھے رش لگا ہویا اے، کم از کم 200 بندہ اوتھے کھڑوتا اے۔ اک میاں بیوی آپس وچ لڑی جاندے نیں۔ انہاں دا لڑائی اس گل تے اے کہ بیوی آکھدی اے کہ ہنے موٹر سائیکل ویچ تے مینوں کار لے کے دے، تیرے کول وی پیسے نیں تے کچھ موٹر سائیکل ویچ تے مینوں ہنے کار لے کے دے۔ جناب، بڑی شدید لڑائی ہوندی پئی اے، بندہ بڑیاں منتاں کردا اے بھئی خدارا، خدا دا واسطہ اے، بازار وچ میرا تماشا نہ بنا، توں گھر چل، میں تینوں گڈی لے کے دیساں، تیرے نال میرا وعدہ اے، تے مینوں چابی پکڑا۔ اس آکھیا، چابی میں تینوں نہیں دینی، جتن تکر توں مینوں اتھوں گڈی لے کے نہیں نا دیویں گا، میں چابی تینوں نہیں دینی۔ اس آکھیا، مینوں چابی دے دے، ورنہ میں موٹر سائیکل دا تالا توڑ دینا۔ اس آکھیا، توڑ دے، میں تیرے نال وی نہیں جانا۔ اوہنے جناب اک دو بندے سدے، موٹر سائیکل نوں ڈائریکٹ کیتا، تالا توڑیا اوہدا، تالا توڑ کے موٹر سائیکل نوں کک ماری۔ اتنی دیر وچ اوہ بندے سمجھاون لگ پئے اس مائی نوں کہ بی بی، کوئی ہوش دے ناخن لاؤ، تسی گھر جاؤ، گھر جا کے اپنا ایہہ رولا مکا کے تے اوتھے بہہ کے تسی گل بات کر لوے، تینوں گڈی لے دیسی تے توں چلی جا، کیوں اپنا گھر برباد کرنا چاہنی ایں؟ اس عورت آکھیا، بھائی، میں تہاڈے آکھے لگ کے جا رہی ہاں، ورنہ میں اس بندے دے نال نہیں جانا چاہندی، ایہنے اج تک میری کوئی فرمائش پوری نہیں کیتی۔ اوہ موٹر سائیکل دے مگر بیٹھی چلی گئی۔ ایویں ادھے گھنٹے توں بعد اسے جگہ تے فیر اک مجمع لگا ہویا اور اس مجمع کول پچھیا گیا کہ پہلے تے مجمع اس واسطے آ کہ اوہ میاں بیوی لڑے ہوئے ہن، ہن اتھے کیہدا مجمع لگا ہویا اے؟ تے پتہ چلیا کہ انہاں بیچاریاں دی کوئی موٹر سائیکل جندرا توڑ کے لے گیا۔ کی سمجھے او؟ کمنٹ باکس کر دینا۔